تکیہ کلام دے اچھے بیان کی او سل پیرے پکی اوی کامیابی اللہ پا دین کے خیدہ اللہ برازی کو گشت بکو تعلیم بکو شب جمعہ شب اتوار نبزو زور تویم امیر سے پدے باندے خلقم چارج کے وزانم چارج کے دار چخپل تکیہ کلام اس کا امیر سے ہوئی نداد آغا انداز دے و سکونان دا جرم ندے زمان تکیہ کلام سشے دے نبی استاسو دا طول غوارما سغوارما موضوع دا نکاح دا وعد دا او روٹین او اصول داری چی پا موضوع خبرو چنے بہتر بھئی پر نکاح کی حروف سلور دی سو دی نون کاف الف اور ہا سو حروف دی وائے یہ ممار صلی اللہ جواب را کوئے خواہ تا چپکی دو چستاسو سا پوری کم پالو دا پال پریزم ختم کی پر نکاح کی سو حروف دی آسمانی کتابون سو دی مقرب فرشتے سو دی دا پیغمبر یاران سو دی سمتون سو دی دا جہاد کے حروف سو دی دا پیغمبر یاران سو دی دعوت کے حروف سو دی دا اودس کے فرض سو دی پہلے پرست کی تبلیغ کی نیاش کی سو دی چاچا لگے ہوئی ماشاءاللہ یا اللہ شکر دا چاچے نے لگے ہوئی اس کاسو چل دا بخیر انشاءاللہ توجہ پر نکاح کی سو حروف دی پہلا حرف نون دی دویم کاف دی درم الف دی سلورم ہا دا سو حروف